ایویں راہ پنجے بننے تے بہ کے شلوار تے منجلا ہٹا کے پیشاب کرن دی عادت خبیث لوگیں دی عادت ہونی ہے، پلیت لوگیں دی عادت ہونی ہے، ان پڑھ لوگیں دی عادت ہونی ہے، جنہیں دے ہاتھ بھی پلیت ہیں، جنہیں دے پیشاب دے قطرے انہاں دے چادریں تے ڈھاندے ودے ہوندن تے چادراں بھی پلیت ہوندن تے جسم دے اعضاء تے پیشاب دے قطرے ڈھاندے ودے ہوندن انہاں دے لتاں تے جسم بھی پلیت تھی ویندران دے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا انہیں دو قبر آجیں کو عذاب تھی نہ پے، ایک قبر آلے دی وجہ ہے کہ چگلی پینا، بے قبر آلے دی وجہ ہے کہ جڑے ویلے پیشاب کرے ایول پیشاب دے چھینٹیں کے نہ بچ دائی، صحیح مانے وضو نہ کریں دائی، اپنی مرضی دے پیشاب نہیں کرنے پڑے، جڑے ویلے استنجا کرو، جڑے ویلے پیشاب کرو، جڑے ویلے تو کو حاجت آوے، جڑے ویلے لیٹرین ونجو، جڑے ویلے واش روم ونجو، فارغ تھی ون دے بعد منٹ ڈودا تا کم ہوندے، ایویں وضو کر چھوڑیا کر جویں نماز دا وضو کریں دے، اللہ تیرے ہر بول چ برکت پا دے سی، اللہ تیرے ہر کام چ برکت پا دے سی، اللہ فرشتے دی ڈیوٹی لا کے تیری حفاظت فرما دے سی، جیڑی دعا کرے سے اللہ تیری ہر دعا قبول فرما چھوڑے سی، اللہ تیرے سارے رستے سیدھے کر دے سی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے پہلا عمل جیڑا بندہ وضو چراوے تے صحیح صحیح وضو کرن دی عادت بناوے اللہ ہی دے گناہ معاف کر دے۔